والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون
والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون اے رات دا جاگنا بڑا اوکھا اے رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا عشق دی مرض والا ایک جاگدا عشق دی مرض والا تے دوجا جاگدا سخت بیمار راتی ایک جاگدا چور سن اتے ایک جاگدا چور سن اتے تے دوجا جاگدا طلبگار راتی اے عابد جدو سارے سو جاندے ایکو جاگدا پروردگار راتی کر گور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور ایک گل تو یاد رکھ عابد ہر ایک نے مرنا ضرور اللہ پاک دی نظر وچوں کچھ بھی نہیں پاویں شکل و صورت چند ہووے تے کوٹی مول نہیں اودا خدا اگے پاویں قارون نالوں دولت مند ہووے تے کلا علم پڑھیاں گل بندی نہیں تے پاویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے او یارو رب انہوں پسند کردہ قرآن و سنت دا جیرا پابند ہووے واجب الاحترام عزیز ساتھیوں سامعین مکرم حضرات ذی وقار اور پردے تے بیٹھن والیاں میری اسلامی ماں اور بہنوں اللہ تعالیٰ دی حمد و ثنا دے بعد لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ والو
اللہ کا بے حد احسان ہے جس رب نے سانو وقت دے نال اپنے گھر آن دی توفیق عطا فرمائی ہے۔ بڑی دنیا اس جہان تے وس رہی ہے، لیکن وہ اللہ دے چنیدہ بندے ہوندے نے جنہاں نو اللہ رب العزت اپنی توفیق نال اپنے گھر وقت دے نال بلاندے نے۔ اللہ کو دعا ہے جو کچھ میں بیان کراں اللہ من حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور بیان کرن تو بعد اللہ تعالیٰ سب تو پہلے مینوں اور پھر سانو سارے احباب نو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ والو، انسان دنیا دے اندر آیا، اللہ رب العزت نے انسان نو بنایا، تے انسان نو بنان تو بعد وچ اللہ رب العالمین نے اے دنیا والیاں نو اپنے بندیاں نو اے دسیا کہ اے لوگو، اے دنیا جہان دیو لوگو، اگر تسی دنیا دے آئے ہو، میں بیکار کسے نو دنیا دے اندر نہیں بھیجیا، دنیا دے اندر آن دا کوئی مقصد ہے، بندہ دنیا دے اندر کام کردا ہے، کوئی نہ کوئی اس کام دے پیچھے او دا مقصد ضرور ہوئے گا، چاہے او مقصد اچھا ہوئے چاہے برا ہوئے۔ او تے رب العالمین ہے جس نے اس دنیا نو بنایا کسے مقصد دے تحت۔ جدو اللہ رب العالمین انسان نو بنان لگے، فرشتیاں نے اعتراض کیتا، اللہ اسی تیری اینی تسبیح بیان کرن واسطے کافی نہیں، کیا تو انسان نو بنان لگیا دنیا تے جا کے فساد کرے گا؟ اللہ فرماندے نے، اوے فرشتے ہو، جو میں جاننا تسی نہیں جان دے۔ اے پھر آدم علیہ السلام نے اپنے ہتھاں نال بنایا رب العالمین نے۔ آدم نو کیا، اے آدم انہاں نو بول کے تے دسو جڑے میں تیانوں نام سکھائے نے۔ آدم علیہ السلام نے جو کچھ اللہ رب العالمین نے سکھلایا سی سب کچھ فرشتیاں دے کے بیان کیتا، تے اللہ رب العالمین نے کیا میں علم دیتا ہے، میں انسان نو اگر دنیا دے بھیجیا تے کسے مقصد دی خاطر، فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، اور نہیں اسی پیدا کیتا انسانہ تے جنہ نو مگر اپنی عبادت واسطے، اپنے عبادت واسطے۔ تے دنیا دے اندر آ کے اگر انسان اللہ نو بھلا دے تے اے دے نالوں وڈا بد قسمتی کوئی نہیں۔ میں چند باتاں تسا احباب دے سامنے رکھنیاں نے، اللہ دے قرآن تو توجہ فرمانا ذرا۔ اللہ پاک نے سانو، اللہ دا بہت بڑا احسان ہے، اللہ نے سانو مسلمان بنایا ہے، اور اللہ دا شکر ادا کرتے رہنا چاہیے، رب دا شکر ادا کرتے رہنا چاہیے۔ اللہ پاک نے فرمایا کہ او لوگ جڑے میرے تے میرے رسول دی گل من کے سدھے راہ تے لگ جان گے، انہاں واسطے کامیابی ہے، بہت بڑی کامیابی ہے۔ جڑے ایمان لے ان تو بعد او دے تے ڈٹ گئے، پھر اللہ انہاں نے کیا ساڈا رب اللہ ہے، پھر او دے تے ڈٹ گئے، انہاں واسطے نہ غم ہے نہ خوف ہے۔ آؤ ذرا میں چند مومنین دی صفات بیان کراں گا کہ اج ویکھنا سی اے ہے کہ مومنہ دے اندر جڑیاں اللہ نے مومنین دی صفات بیان کیتیاں نے، کیا ساڈے اندر ہے نے کہ نہیں؟ اگر موجود ہون گیاں تے او بندہ، او مسلمان، او مومن مبارک بات دا مستحق ہے، اگر نہیں تے میرے ویر یہ سانس چل دینے پہ ارادہ کر لئیے، نیت کر لئیے، اپنے اندر تبدیلی لے آن دی کوشش کریے، اللہ پاک اپنا رحمت و کرم کرن گے اور ساری زندگی بدل جائے گی۔ اگر اسی اپنی زندگی دے لمحات نو
وقت نو ضائع کر دیتا تے قیامت دا دن ہوے گا رب پوچھن گے رب اے اللہ پاک فرماندے نے ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی جس بندے نے ساڈے ذکر تو اعراض کیتا ساڈے ذکر تو منہ موڑ لیا اسی او دی معیشت نو تنگ کر دیواں گے اسی او دی معیشت نو تنگ کر دینے ہاں پھر جدو قیامت دا دن ہوے گا وہ اکھاں تو اندھیاں کر کے اٹھایا جائے گا اور میں اور تسی آج اس بات دا جائزہ لینا ہے اپنے گھرے بات تے چاہ کے کہ اسی اے دے تے ساڑے اندر اے صفات پائیاں جاندیاں نے کہ نہیں انشاءاللہ میں چند باتاں گوش گزار کر کے اپنی بات نو مکمل کراں گا میرے اور تو سادے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون یقیناً مومن فلاح پا گئے یقیناً مومن ایمان والے فلاح پا گئے فلاح دا معنی اے ہے جیڑی انسانوں او دے عمل تے محنت دے نال او دے کام کرن دے نال انہوں صلہ مل دے انہوں فلاح کیا جاندے انہوں کامیابی مل دی انہوں فلاح کیا جاندے اے موسن جیڑا پانچ وقت آواز لگاندہ حی علی الفلاح لوگو جیڑیاں نیکیاں تسی کر دیو اے نیکی کامیابی بڑھ دوڑو اے رب نو راضی کر کے کامیابی دا رستہ اختیار کر لو فرمایا قد افلح المؤمنون یقینا تحقیق مومن فلاح پا گئے پکی تے سچی بات ہے دنیا دا ہر بات ہر کلام جھوٹا ہو سکتا ہے رب فرماندے نے اور دنیا ادھر تو ادھر ہو سکتی ہے رب دا کلام جھوٹا نہیں ہو سکتا فرمایا قد افلح المؤمنون یقیناً مومن بھلا پا گئے اللہ جی مومنان دے کنوں نے فرمایا انما المؤمنون الذین اللہ نے ایمان والے دی تعریف بھی اپنے قرآن دے بیان کی تھی مومنین ہو ہندے کہڑے لوگ نے اللہ جی جنہاں نو ایڈی بڑی کامیابی مل گئی ہے ایڈا بڑا سرٹیفکیٹ فلاح دا مل گیا دنیا دے اندر ہی مومن فلاح پا گئے اللہ فرماتے نے دنیا والے ہو اور دنیا جہان دے لوگوں اور دنیا والے اللہ دے بندے ہو انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلا ربهم يتوکلون اللہ فرمانے نے اور دنیا والے حقیقت اندر مومن لوگ نے اذا ذکر اللہ جدو اللہ دا ذکر کیتا جاندہ ہے جدو رب دا نام لیا جاندہ ہے جدو اللہ دا نام لیا جاندہ ہے جدو ذکر کیتا جاندہ ہے واجلت قلوبهم تے انہاں دے دل ڈر جاندے نے اج مولانا صاحب اج اسی قرآن بھی سننے ہاں دل تے اثر نہیں ہوں قرآن بھی سننے
دل تے اثر کیوں نہیں ہوندا؟ نماز پڑھنے مزہ نہیں آندا، لذت نہیں ملدی۔ اوے سونےو مینوں تے تیانوں فکر کرنی چاہیے، جنوں ایمان دی لذت مل جاوے، جنوں ایمان دی مٹھاس حاصل ہو جاوے، دنیا دی کوئی چیز انہوں چنگی نہیں لگدی، کیونکہ رب فرماتے نے حقیقی مومنوں ہے جدو اللہ دا ذکر کیتا جاندہ اذا ذکر اللہ وجلت قلوبہم، انہاں دے دل ڈر جاندے نے، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ، تے جدو انہاں تے قرآن دیاں آیات پڑھیاں جاندیاں نے، قرآن پڑھیا جاندہ ہے، چاہے ویسے پڑھیا جائے چاہے ترجمے دے نال پڑھیا جائے، انہاں دا ایمان ود جاندہ ہے، انہاں تے دلاں تے ٹھنڈ بہ جاندی ہے، ایمان بڑھنا شروع ہو جاندہ ود جاندہ ہے۔ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، تے مومن جڑے نے اپنے رب دے توکل کر دینے، اپنے ہمیشہ اپنے رب دے بھروسہ کر دینے، ادھر ادھر دھیان نہیں مار دیں، جدو پریشانی ہوندی ہے نماز پڑھ دینے، فرمایا وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ، اور تسی مدد طلب کریا کرو نماز دے صبر دے نال۔ وَعَلَىٰ، اگے دوسری آیت ہوئی ہے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، ہوئے اپنے رب دے توکل کر دینے، ایک کدی کسے دے اگے ہاتھ نہیں نہ پھیلایا، پریشانی آ گئی رب دے اگے، اگر خوشی آ گئی رب دا شکر ادا کرن واسطے رب اگے جھک جاندے نے۔ اور دوسری آیت جڑی میں پہلے پڑھی قد افلح المؤمنون، اے مومن دی تعریف بیان ہوئی اس تعریف نو مد نظر رکھ کے کہ اے مومن حقیقت اندر انہوں اللہ نے مومن کیا ہے، پھر اگر فرمایا قد افلح المؤمنون، یقیناً مومن فلاح پا گئے۔ اللہ جی مومن دیاں اور صفتہ کیریاں نے، فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون، تے او لوگ جدو مومن نماز پڑھ دینے، جدو لوگ نماز پڑھتے نے اپنی نماز اندر خشوع، اپنی نماز اندر عاجزی، اپنی نماز اندر خلل نہیں آن دیندے، اپنی نماز جدو رب دے سامنے کھلوندے نے عاجزی تے انکساری نال، ادھر ادھر دھیان انہاں دا نہیں ہوندا، دنیا والے پاسے انہاں دا دھیان نہیں ہوندا، بالکل کٹ کے اپنے رب دے اگے حاضر ہو کے اللہ نو آندے نے اللہ سونیا تیرے لئی نماز پڑھنا پیا، تے میں گویا کہ اس طرح نماز پڑھ دینے جس طرح اپنے رب نو دیکھ رہے نے۔ ایک جڑا مومن خشوع اختیار کردا ہے، ایک خشیت دے نال، خشوع دے نال، خضوع دے نال نماز پڑھدا ہے، ایدے دل چ ریاکاری آ بھی جائے اللہ کول ڈردا ہے، فوراً خیال اللہ دی پناہ دی اون دی کوشش کردا ہے، اے نماز اے نہیں نماز پڑھن کھلوتا ہے، اپنے کاروبار والتے آنے نماز مسجد اندر پڑھ رہے ہے، گن اپنا حساب رہے ہے، کر اپنے کاروبار دا حساب رہے ہے۔ ایک بندہ اور نماز پڑھ رہا سی، کیا مولوی صاحب سلام اج نماز جلدی پڑھا دیتی ہے، میریاں تے دو دگانہ دا صاحب باقی ہے، اس طرح اے حالت نہیں ہونی چاہیے۔ اگر نماز دی رب توفیق دے دے تے جان نہیں چھڑانی چاہیے، اگر نماز واسطے رب اپنے گھر اندر بلا لمے سعادت سمجھ کے رب نہ تعلق بنا کے خشوع دے نال نماز پڑھنی چاہیے، آج دین کساری دے نال۔ حضرت امام ابن القیم رحمت اللہ علیہ اپنی کتاب مدارج السالکین پہلی جلد صفحہ نمبر 599 فرماتے ہیں سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے کسے بندے نو ویکھیا
انہیں اپنی گردن جھکا کر کے نماز پڑھ رہا ہے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اوے بندیا اے گردن جھکان نال خشوع نہیں ہوندا، خشوع دا محل دل ہے، دل اندر اللہ دا ڈر ہونا چاہیے۔ اپنی گردن اوپر کر لے، اگر خشوع ہوئے تے دل اندر ہوے گا، اگر دل اندر رب دا ڈر آ گیا، خشوع دے نال نماز شروع کر لئی تے اللہ پاک دے اگے تسی اللہ ول دھیان رہے گا، او دے تو علاوہ کسے ول دھیان نہیں جائے گا۔ مومن دی پہلی صفات سورت اندر رب نے بیان کیتی، فرمایا الذین هم فی صلاتہم خاشعون، او لوگ جڑے خشیت دے نال عاجزی انکساری دے نال نماز ادا کردے نے۔ اگلی صفت والذین هم عن اللغو معرضون، تے اے لوگ جڑے نے جنہاں نو اللہ نے آکھیا فلاح پا گئے، انہاں نو سرٹیفکیٹ کامیابی دا عطا کر دیتا، فرمایا لوگ لغویات تو اعراض کر دینے، گنیاں گلاں تو پرہیز کر دینے، جدوں اے گلاں سن دینے وَإِذَا سَمِعُوا اللَّغْوَ أَعْرَضُوا عَنْهُ قَالُوا لَنَا، جدوں لغویات گلاں سن دینے تے اے کہندے نے اسی انہاں تو بچنا ہے، انہاں تو بچ کے سلام جاہلاں کر کے کہندے نے اسی انہاں دے اندروں نہیں۔ اے مومنین جڑے نے اے اپنی لغویات تو پرہیز کر دینے، اعراض کر دینے، اے گنیاں گلاں تو بچ دینے، اے بڑیاں محفلاں تو بچ دینے، اللہ کو ڈر دینے۔ والذین هم عن اللغو معرضون، اے کسے دی چغلی کی بدری کر دے، اے کسے بہ کے اپنی زبان نو لگام دے کے رکھ دینے، کوشش کر دینے جدوں میں اپنی زبان اندر اپنی زبان تو کوئی بات کٹیے رب والی ہووے، رب نو راضی کرنے والی ہووے، رسول اللہ دے طریقے دے او گل کرن دی کوشش کر دینے، او بوڑیاں گلاں تو جھوٹ تو بچ دینے، او پیڑیاں گلاں تو بچ دینے، پیڑیاں مجلساں تو بچ دینے۔ اگے فرمایا والذین هم للزکاۃ فاعلون، تے اے لوگ جڑے نے پاک ہون واسطے پاکیزہ ہون واسطے مفسرین نے ترجمہ کیتا کہ اے لوگ زکات ادا کرنے والے نے، تے ایک معنی اے بھی اے لوگ پاکیزہ ہون واسطے کام کر دینے، نیک عمل کر دینے، ہر وقت اپنے آپ کوشش ہوندی ہے نہ دی کہ نیک اعمال کر دینے، نیک اعمال دی کوشش کر دینے، اپنے آپ نو پاکیزہ رکھن واسطے، اپنے آپ نو پاک کرن واسطے، اپنے آپ نو ہمیشہ نفیس رکھن واسطے، اے لوگ والذین هم للزکاۃ فاعلون، اگے فرمایا والذین هم لفروجہم حافظون، تے اے لوگ اپنی شرمگاہ دی حفاظت کر دینے، اپنی شرمگاہ دی حفاظت کرن تو مراد کہ اللہ نے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنی شرمگاہ دی زبان دی جڑا بندہ ضمانت دے دوے میں محمد صلی اللہ علیہ وسلم اس بندے نو جنت دی ضمانت دینا، پتہ لگیا اے بڑی بڑی جڑا اس بندے تے نعمت ہے، جڑا بندہ اپنی شرمگاہ دی حفاظت کردا ہے، اپنی نظر نو غیر محرم تو بچا کے رکھدا ہے، اپنی نظر تو بچا کر کے رکھدا ہے، غلط چیز وال نظر نہیں پاندا، کیونکہ نظر جیڑی ہے اے وہ شرمگاہ نو اے وہ شرمگاہ دا گناہ تک پہنچان وچ اے دا سب نالوں زیادہ کردار ہے۔ اگر نظر پاک ہوے گی تہاڈا پورا جسم پاک رہے گا، تسی با حیا بن کے رہو گے، تسی با حیا رہو گے، تہاڈی شرمگاہ دی حفاظت ہوے گی۔ اللہ نے اور مقام تے فرمایا دنیا والےو ولا تقربوا الزنا انه كان فاحشا وساء
سبیلا. آگے فرمایا والذین هم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین. تے انہاں تو اپنیاں بیویاں تو تے لونڈیاں تو علاوہ اپنیاں بیویاں تو لونڈیاں تو علاوہ اپنی شرمگاہ دا غلط استعمال نہیں کردے. زنا وال اپنے آپ نو مائل نہیں کردے. زنا تو اپنے آپ نو بچا کے رکھ دے نے, اپنے آپ نو مکمل طور تے بچا کر کے رکھ دے نے, پاکیزہ رکھ دے نے. فرمایا کہ فمن ابتغى وراء ذلك فاولئک هم العادون. تے جڑا بندہ جڑا اللہ نے فرمایا لا لازواجہم او ما ملکت, اپنیاں بیویاں تو تے لونڈیاں تو حلال کردہ تو علاوہ جڑا غلط راستہ تلاش کرن دی کوشش کرے گا, غلط راستہ تلاش کرن, غلط رستے دی طرف اپنے آپ نو جڑا مائل کرے گا, تلاش کرے گا, فرمایا فاولائک هم العادون. اے وہی لوگ حد تو تجاوز کرنے والے نے, حد تو بڑھن والے نے, اللہ دیاں حداں نو توڑن والے نے. تے جڑا اللہ دیاں حداں نو توڑے گا پھر اللہ دی لاٹھی بھی بے نیاز ہے, پھر اللہ بھی او دے کول خودی بدلا لین گے. اللہ پاک فرماندے نے اے اپنے حد تو تجاوز کرنے والے جڑی اللہ رب العالمین نے حداں قائم کیتیاں نے انہاں نو توڑن والا ہے, انہاں تو اگے بدن والا ہے. اگے فرمایا والذین, اے یاد کر دے جایا جے اپنی زندگی اندر دیکھ دے جایا جے اسی کنے کو اپنے آپ نو پاکیزہ رکھن دی کوشش کرنے ہاں, اسی کنے کو ایمان والے ہاں, اسی کنے کو مومناں دی صف اندر ان والے آؤ یا مومنات دی صف اندر آؤ. والذین هم لأماناتہم وعہدہم راعون. تے لوگ جڑے نے ایمانتاں دی تے اپنے وعدے دی حفاظت کردے نے, اپنے وعدے نو پورا کردے نے. اگر انہاں لوگاں کو ایمانت رکھ دتی جاوے, چاہے وہ راز دی صورت ہوئے, چاہے مال دی صورت ہوئے, چاہے کوئی بھی صورت ہو سکتی ہے, انہاں کو ایمانت رکھ دیتے جاوے, ایمانت دے خیانت نہیں کردے. نبی علیہ السلام دے پیارے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ برگزیدہ صحابی نبی علیہ السلام دے اے روایت کرتے ہیں اللہ دے رسول نے فرمایا منافق دیاں 3 نشانیاں اللہ دے رسول نے بیان کی دیاں. فرمایا جدوں ہے بول دے تے جھوٹ بول دے, تے جدوں اے دے کول ایمانت رکھی جائے اے ایمانت دے اندر خیانت کردا ہے. تے جدے کو نشانی بیان کیتی فرمایا جدوں کسے نال دل لڑائی ہوندی ہے گالیاں دینا شروع کر دیندا ہے, ایک گالیاں کڈے گا اپنی زبان نو گندا استعمال کرن لگ پیندا ہے. اے دے اندر اللہ دے رسول نے اے بھی بیان کیتا کہ جدوں دے اگے ایمانت رکھی جاوے, او دے کول کسے چیز دی ایمانت رکھی جاوے او دے خیانت کردا ہے. پتہ لگیا جیڑی خیانت کرنا منافقاں دا کم ہے, مومناں دا کم نہیں. اللہ نے مومن دی صفت بیان کیتی ہے, فرمایا والذین هم لأماناتہم وعہدہم راعون. آگے فرمایا والذین هم علی صلواتہم یحافظون. تے اے لوگ اپنیاں نمازاں دی حفاظت کرنے والے نے. حفاظت کرن تو مراد کی ہے, اور حفاظت کرن تو مراد ہے کہ اللہ دی آواز آ جائے, پیغام آ جائے, مؤذن کہے اللہ اکبر اللہ اکبر, تو اپنا ضروری کام جنہ بھی ہوگے دنیا دا
اپنا چھڑ کے مسجد اندر آ جایا کرنا، اپنا چھڑ کے مسجد اندر آ جایا کر۔ مولوی صاحب ہسی فلاں پیر دی بیعت کیتی ہے، اگر وہ جنت تے چلا گیا اسی بھی جنت تے چلے جاواں گے، اسی تے فلاں بس نماز اندر ہی دین رہ گیا ہے۔ انج نہیں میرے ویر، اگر نماز نہیں تے دین نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا وہ دین دین ہی نہیں جس دین اندر نماز نہیں۔ پیاری مسجد اندر حدیث لکھی الصلاۃ عماد الدین کہ نماز دین دا ستون ہے، اگر نماز نہیں تے اے سارے معاملات بھی سدھے نہیں ہونے۔ نماز دی حفاظت مرادے نہیں کہ اذان ہو گئی ہے مونے دے جناب اے اپنے کام دے اندر مشغول نے، کوئی نہیں میں بعد اندر پڑھ لواں گا، میں بعد اندر پڑھ لواں گا، ویکھی جائے گی نماز۔ میں نماز دی پرواہ نہیں کرنی ہے، نماز دی حفاظت اندر نہیں ہوندا۔ اللہ فرماندے نے حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ یہ بارے مفسرین نے اس تو مراد نماز عصر لئی ہے کہ جس بندے نے صحیح البخاری دی روایت ہے نبی علیہ السلام نے فرمایا جن نے جان بوجھ کے نماز عصر چھڈی، جن نے جان بوجھ کے نماز عصر نو ترک کر دیتا او دے فقد حبط عملو، او دے سارے اعمال ضائع ہو گئے، او دے عملاں دا کوئی فائدہ نہیں، او دے اعمال ضائع تباہ و برباد ہو گئے۔ میرے پیر نماز بڑی ضروری ہے۔ علماء دے فتاوے موجود نے کہ جڑا بندہ نماز نہیں پڑھتا وہ کافر ہے، وہ مشرک ہے۔ نبی علیہ السلام نے نماز اندر نماز دے کافر تے مسلمان اندر فرق کرنے والی نماز ہے تے اگر نماز نہ پڑھی تے وہ بندہ کافر ہے، وہ بندہ مشرک ہے۔ نبی علیہ السلام نے فرمایا منافق بندہ نماز دو نمازاں دے تے بڑی بھاری ہو جاندیاں نے کہ عشاء دی تے فجر دی۔ اللہ سانو پکا تے سچا نمازی بناوے۔ اللہ فرماندے نے ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین۔ ہلاکت ان نمازیاں واسطے الذین هم عن صلاتہم ساہون، جڑے اپنی نماز نو سستی دے نال جدوں وقت لنگیا جدوں ٹائم لنگیا جلدی جلدی آ کے اپنی نماز پڑھی تے چلے گئے، میرا نماز نہیں، اذان ہو گئی مسجد اندر آ کے اہتمام کر کے نماز پڑھنا، اینو نماز دی حفاظت کیا جاندا ہے۔ ایک نماز دی حفاظت ہے جس بندے دی نماز ٹھیک ہے وہ دے دوسرے معاملات بھی ٹھیک ہون گے، جس بندے دی نماز ٹھیک نہیں وہ دے دوسرے معاملات دا کوئی بھروسہ نہیں، کوئی بھروسہ نہیں۔ فرمایا والذین، ایک اور مقام دے والذین هم علی صلاتہم دائمون، تے اے لوگ جڑے نے اپنی نماز تے ہمیشگی اختیار کرنے والے نے، اے ہمیشگی اختیار کرنے والے نے۔ اے لوگ اپنی نمازاں نو اے نہیں کہ ایک پڑھ لئی دل کیتا فجر پڑھ لئی تے ظہر چھڑ دیتی، عصر پڑھ لئی تے مغرب چھڑ دیتی۔ پوچھیا مولانا صاحب دو دے پڑھی لینا وا ایک دے پڑھی لینا وا، میرے ویرا نہیں، اللہ نے 5 نمازاں دن اندر فرض کیتیاں نے، اگر 5 نمازاں بھی نہیں اسی پڑھ سکتے ہیں، اگر 5 نمازاں بھی ادا نہیں کر سکتے، اگر 5 ٹائم بھی رب دے در تے نہیں آ سکتے تے اس رب دا کھا کے اس رب دا رزق کھا کے اگر رب کے سر نہیں جھکا سکتے پھر ساڈے نالوں بد نصیب بندہ کوئی نہیں دنیا تے، ساڈے نالوں بد قسمت بندہ کوئی نہیں دنیا تے۔ رب صرف 5 ٹائم بلاندا ہے، تو رب دا کھانا ہے، رب دا پانا ہے، رب دا ورتنا ہے، لیکن پھر بھی رب کو آ کے معافی نہ منگیے، رب کو رب دے اگے گر گرائیے نا، رب دے
اگے آ کے او دی نماز ادا نہ کریے، نماز قائم نہ کریے تے پھر ساری جوانی دا فائدہ کوئی نہیں، سانو یہ نعمت حاصل ہون دا فائدہ کوئی نہیں، پھر دنیا دے ہون دا مقصد ہی اسی بھلا چکے ہیں، پھر دنیا دے ہونا سادہ بیکار ہے۔ اور دنیا والے اور رب نے بھیجیا ہے اپنی عبادت واسطے۔ اگر کامیابی چاہتے ہو قد افلح المؤمنون، ان ساری صفات مد نظر آ کے اپنی زندگی گزارنا شروع کر دئیے۔ اگر اسی کامیابی چاہتے ہیں اپنے اللہ دے رسول دے اللہ دے قرآن نو تے حضور دی زندگی نو پڑھ کے اپنی زندگی سنبھال لئیے، اے دے نال ساری دنیا بھی سمجھ جائے گی، ساری آخرت بھی سمجھ جائے گی۔ اگر دنیا سنبھالن واسطے اسی دنیا دے اندر کامیاب ہونوں سمجھدے ہاں جدا کاروبار دے کامیابی حاصل ہو جاوے، اسی دنیا دے اندر کامیاب ہونوں سمجھنے ہاں جدے پلاٹ ہون، جیڑا ایم پی اے ایم این اے دے عہدے دے فائز ہوئے، جیڑا وزیر اعظم دے عہدے دے فائز ہوئے۔ میرے ویر جیڑے عہدے دنیا دے کی کرنے نے، مالو متا دنیا دا کی کرنا، فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ، نئی دنیا دی زندگی مگر دھوکھا ہی ہے، صرف اے بندے واسطے دھوکھا ہے۔ اسی دنیا والیاں نو دیکھنے ہاں، اسی دنیا والیاں نو کہ کوئی مالو متا اندر مالو متا کٹھا کرن دے وا پیچھے لگا ہے، کوئی پیسہ کٹھا کرن دے اندر لگا ہے، ضرورت دے مطابق ہونا چاہیے لیکن مقصد نہیں بنانا چاہیے۔ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کرتے سن، اگر بادشاہاں نو پتہ چل جائے، اگر مالو دولت والیاں نو پتہ چل جائے ساڑھے دلاں اندر سکون کتنا ہے، ساڑھے دلاں اندر سکون تے آرام دلیں قلب سکون کتنا ہے، دلاں نو سکون کتنا ہے، تے اے بادشاہ اے مالو دولت والے عمراء ساڑھے نال جنگ کرن واسطے تیار ہو جان، کیونکہ سکون مال نال نہیں جے لبدا، مالو جڑا سکون دنیا دی دولت نال نہیں جے لبدا، سکون جڑا سونا اج ویکھو جا کے جنہ دے گھراں دے گھر رڑ گئے، اے دنیا دی حقیقت، جنہ دے سلاب زدگان اندر جنہ دیاں اولاداں چلیا گئیاں دنیا اللہ نو پیارے ہو گئے، پورے پورے گھر رڑ گئے۔ اللہ کو سانو ڈرنا چاہیے، رب دے استغفار تے آہوزاری کرنی چاہیے، پھر بھی اگر سانو ہدایت نہ آوے اے معاملات ویکھ کے سانو رب دا ڈر پیدا نہ ہو جائے، اسی پھر بھی نماز وال توجہ نہ کریے، پھر بھی نماز دی حفاظت نہ کریے تے سارے نال وڈا بدقسمت ہی کوئی نہیں۔ رب نے فرمایا والذین ھم علی صلواتہم یحافظون، آج دنیا دے اندر پتا چل جائے فلان دے اندر اگر امتحان پاس ہو گیا تے انہوں وزیر اعظم آج آ کے ان پروٹوکول دے انہوں انعام دین گے، میں قربان جاواں اس خوش قسمت دے کیا ہی کہنے جنہوں اللہ مخاطب کر کے کہہ کے میرے بندے اج جا تو کامیاب ہے دنیا دے اندر، تو ساڈی گل مندا رہے اج جا بغیر حساب کتاب دے جنت اندر چلا جانا۔ سبحان اللہ۔ اللہ فرماندے نے جڑے ایک جنہ دے اندر اے صفات پائیاں جان گیاں اللہ جی پھر ملے گا کی، اللہ جی دنیا تے مومن واسطے قید خانے او اے کوشش کردا رہیا اپنے اندر نماز دی خشیت دے خشوع لیاون دی کوشش کردا رہیا، اپنے آپ نو لغو باتاں تو بچاندا رہیا، اپنے آپ نو زکات دے صدقے دیندا رہیا، اپنے آپ نو پاکیزہ رکھن واسطے نیک عمل کردا رہیا، اپنی شرمگاہ دی حفاظت کردا رہیا۔ اگر انہوں ضرورت پہ گئی انہیں اس پاکیزہ رکھن واسطے شادی تو علاوہ اپنے آپ نو دوسرے کمال ملوث نہیں ہون دیتا، تے جدوں دے کول کوئی امانت رکھی جاندی سی او خیانت نہیں سی کردا کیونکہ دل اندر رب دا ڈر سی، تے جدوں رب دا بلاوا آ جاندا سی پابندی دے نال نماز ادا کردا سی، اللہ ملے گا کی فرمایا اولئک
اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ اور دنیا والے ہو، اے لوگ ہی حقیقت اندر وارث نے۔ اللہ جی کس چیز دے وارث؟ کوئی 10 کلیاں دا وارث، کوئی دنیا دے اندر 5 کلیاں دا وارث، کوئی 10 مربیاں دا وارث۔ فرمایا الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ اے لوگ فردوس دے اندر ہون گے جنہ دے اندر صفات پائیاں جان گیاں تے او دے اندر ہمیشہ ہمیشہ ہی رہن گے۔ وہ تو ہی کہو گے مولوی صاحب سمجھ نہیں آئی میں کہنا رب دا قرآن کہہ رہا ہے جنت کیسی ہوے گی؟ فرمایا ان للمتقین فی جنات و عیون، کہ اللہ فرماندے نے ان للمتقین مفازا حدائق وعنابا وکواعب اترابا وکأسا دہاقا لا یسمعون فیہا لغوا ولا کذابا۔ دے ترجمہ کیتا جنت دی ترجمانی کرنے واسطے مولانا فرماندے نے اپنی زبان اندر فرمایا وچ جنتاں دے عجب نظارے ہون لگے۔ اللہ جتنے بھی بیٹھے آؤ جس طرح تیرے گھر اندر بیٹھے اللہ سانو سارے آنو اس لئے جنت اندر جمع فرما دے، جنت الفردوس عطا کر دے، اور وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اور تے رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ پہلی بنی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، صدا رہن والی پئی جوانی ہوئے گی، ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، او تے رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ کھاندے بن تے سمنے اوتھے پھل ہون گے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے، کستوری والے لگے وچ گارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ گال مندہ نہ کوئی فساد ہوے گا، گال مندہ نہ کوئی فساد ہوے گا، حسد بغض کینہ نہ اناد ہوے گا، بس سلامی سلام دے بلارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ حسن یوسف دا تے داؤد دی آواز ہوے گی، حسن یوسف دا تے داؤد دی آواز ہوے گی، داڑھی مجھ کولو شکل بے نیاز ہوے گی، حسن یوسف دا تے داؤد دی آواز ہوے گی۔ 33 سالہ دے جوان ہوتے بڑھیاں بھی جوان ہو جانے، 33 سالہ دے جوان ہوتے سارے ہون گے انشاءاللہ، 33 سالہ دے جوان ہوتے سارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اس سما کڈا سونا پور بہار ہوے گا، جس ول سونے رب دا دیدار ہوے گا۔ جنتیاں نو رب کہن گے اور جنتیوں کی چاہیدہ جے کیڑی نعمت چاہیدیے، کہن گے اللہ سونیا ہائیے بھی تو کہہ رہے ہیں، ہائیے بھی رب سونیا تو کہہ رہے ہیں، کیڑی نعمت چاہیدی جے کسے شاید ضرورت نہیں رہی،
اللہ فرمان کے جنتیو ایک نعمت رہ گئی ہے جس نعمت نو ویکھ کر کے تسی ساریاں نعمتاں بھول جاؤ گے، رب اپنا رحمت دا پردہ ہٹان گے، دیدار واسطے جنتی رب دا دیدار کرن واسطے اپنی نظراں اٹھا کے رب دا دیدار کرن گے۔ او سما کڈا سونا پور بہار ہوے گا۔ میں تے دعا کرنا یا اللہ سانو بھی جنت اندر لے جا، جنت الفردوس عطا فرما، پھر اپنا دیدار نصیب کر دے۔ جن بیٹھے نے اللہ سانو سارے آنو اپنا دیدار کروا دے جنت اندر۔ او سما کڈا سونا پر بہار ہوے گا، جس ویلے سونے رب دا دیدار ہوے گا، اوتھے بندے پہ اللہ پاک نو سارے ہون گے انشاءاللہ، او دے بندے پہ اللہ پاک نو سارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ یار زندہ صحبت باقی جو سنیا سنایا اللہ تعالیٰ اے دے دے منو اور تسا احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔